چشتی سلسلے دا بہت بڑا نام حضرت بابا سائیں فضل الدین کلیامی رحمت اللہ تعالی علیہ. آپ دی ساری زندگی رب دا شکر ذکر دے اندر گزری بہت بڑا نام حضرت بابا فضل الدین کلیامی. آئیے گرامی قدر حضرات حضرت بابا فضل الدین کلیامی رحمت اللہ تعالی علیہ. آپ نے اپنی زندگی دے اندر اللہ رب العزت دی بڑی عبادت کیتی ہے. اللہ رب العزت دی عبادت کیتی ہے تے اتنا بڑا مقام ملے تے اتنا بڑا مرتبہ ملے. حضرت بابا فضل الدین کلیامی رحمت اللہ تعالی علیہ آپ دا وصال ہوئے تے سارے مولویاں نے سارے پیران نے کلیام دے اندر رہنا لیاں نے سارے نے جواب دے دیتا ہے کہ اس بابے فضل الدین نو اسی کدی بھی نماز پڑھ دیا نہیں ویکھیا تے اسی اس دا جنازہ نہیں پڑھا سکدے. حضرت بابا فضل الدین کلیامی رحمت اللہ تعالی علیہ آپ فرمانے نے آپ دے مرن تو پہلے وصال تو پہلے آپ نے وصیت کی تھی ایک شخص نو کہ میں جس ویلے مرنے تے میرا جنازہ پڑھن تو انہاں مولویاں نے انکار کر دینا ہے تے اج میں تینوں اے وصیت کرنا وا تے جدوں میرا وصال ہو جاوے تے پنڈی دے اندر چلا جاویں آستانے دا نائے مہر علی چراغ گلڑا پیر مہر علی آپ دی بارگاہ دے اندر جا کے عرض کریں کہ بابا فضل الدین کلیامی دا انتقال ہو گیا ہے تے تسی جنازہ پڑھانا ہے. حضرت بابا فضل الدین دا انتقال ہوئے تے قاصد چل پی آوا چلدا آسانہ گھوڑا دے اندر پہنچے تے جا کے تے پیغام دیتا وا کہ فضل الدین کلیام دا شہنشاہ آج دنیا نو الوداع کہہ گیا وا. پوی بے دردانو اتے نیند پیاری آوے درد مندانو یاد مہینی اتے ستیان جگاو. حضرت پیر مہر علی سرکار نے ایک نال اپنا بندہ لیا یعنی قاصد کی خدمت گزار لیا تے آپ آستانے تو چلے وے تے حضرت بابا فضل الدین دے شہر کلیام شریف دے اندر آئے نے. آج کلیام دی دھرتی نو جو شرف حاصل ہوئے تے جنہ شرف حاصل ہوئے بابا فضل الدین دے وجہ تو ہوئے تے آج جیڑی دھرتی پہچانی تے سنانی جاندی ہے فضل الدین کلیامی دی وجہ تو سنانی جاندی ہے. حضرت بابا پیر مہر علی شاہ صاحب آپ آئے نے بیرونی ملک دے لوگ قافلہ در قافلے جا رہے تھے تے بابے جی دے جنازے دے اندر آ کے شامل ہو گئے نے. حضرت مہر علی شاہ سرکار آئے نے بہت بڑا میدان تے میدان دے اندر مخلوق دے بندے نے چار پائی پئیے تے جدو شہن شامہ دی شان ویکھو اللہ دے ولیاں دا مقام تے مرتبہ رفعت ویکھو میری ملت دے نوجوانوں مہر علی نو ویکھیا کہ بابا فضل الدین نے چھال ماری جمپ لایا تے چار پائی تو کھڑے ہو کے استقبال کرن لگ گئے نے. لوگ حیران کون ہو گئے نے. لوگوں نے منظر ویکھ کے آپ نو بڑا تعجب حاصل کیتا. لوگوں بابا پیر مہر علی سرکار نے فرمایا فضل الدین فرمایا تو تے دنیا نو الوداع کہہ چکا سی تے پھر ایک ہی منظر ہے. بابا فضل الدین نے چار پائی وال اشارہ کیتا وا فرمایا بابا مہر علی پہلی ادب دی گل تے مرحلہ
فرمایا نبی دیا لاوے تم فضل دین سورا روے اتنی بڑی گستاخی برداشت نہیں ہوندے تے بھی چار پائی مل اشارہ کر کے کہندے فرماندے کہ میت موجود ہے فرمایا او میرا باطن ہے اے میرا ظاہر ہے فرمایا میں تیرے استقبال ظاہری طور سے کیتا ہے او میرا باطنی طور ہے میں ویکھاں میرا یار نہ ویکھے تے میرے ویکھن دے وچ ویکھے کتھوں لیاواں میں نصیب اپنا جڑے ویکھن دے وچ ویکھ رات پوے بہتر تانوں اتے نندر پیاری آگے درد مندانوں یاد وہی دی اتے ستیاں آڑ جگاوے بابا فضل دین دا اتنا بڑا جنازہ سی اتنی بڑی مخلوق سی میرے علی نے گھوڑے دوتے بائک تے لوگاں دیاں صفا سدیاں کیتیاں نے تے بابا فضل دین اتنی بڑی شان دا مالک سلسلہ چشتیہ دا بہت بڑا نائے تے بہت بڑا بندہ ہے لوگو اللہ دے ولیاں دی کیا شان ہے کیا عظمت ہے کیا رفعت ہے آئے اللہ دے ولیاں دی بڑی شان ہے بڑی عظمت ہے بڑی رفعت ہے میں بس اتھے اختصار کرساں کیونکہ میں کسی کا ٹائم نہیں کھانا چاہتا لہذا میری یہ عادت نہیں کہ جنہ ٹائم میں ملے تو میں اتے بھی 15 منٹ لے جاواں نہیں میرا یہ عادت نہیں تے نہ میں اس طرح دا کوئی کام کدی کیتا ہے جنہ بھی مینوں ٹائم دیتا میں کوشش کرنا وا کہ ان ٹائم دے اندر اپنا جڑا بھی موضوع ہے وہ کمپلیٹ کراں اللہ تعالی یہ محفل اپنی بارگاہ قدسیہ دے اندر قبول فرما